آوے۔ لیکن سلمان جناب گھر داخل ہویا، جاون والی جیہڑی ماں سی، اوہنے وی ستانا شروع کیتا وے، طعنے مارنے شروع کیتے نیں۔ باپ آیا وے تے مارنا شروع کیتا وے۔ ہن ماں وی کٹن والی سی، باپ وی مارن والا سی۔ سلمان مار کھا رہیا وے، پر لا الہ چھڈدا ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماں باپ مار مار تھک گئے، تھک گئے، تھک گئے ماں باپ۔ کہن لگے، سلمان، ایہہ گل ساتھوں برداشت نہیں پئی ہوندی، یا لا الہ چھڈ یا گھر چھڈ۔ سلمان نے فرمایا، فٹ جواب دتا، فرمایا، ماں، گھر چھڈ دیاں گا، وطن چھڈ دیاں گا، تہانوں چھڈ دیاں گا، پر لا الہ الا اللہ میں چھوڑ سکدا ہی نہیں۔ سبحان اللہ۔ سلمان اپنا جمن والا گھر چھڈیا وے لا الہ دی خاطر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عزیزم، انشاءاللہ العزیز، اج دا خطاب کلمہ طیبہ دی حقیقت۔ کلمہ شریف جیہڑا روزانہ اساں پڑھنے آں، کوئی مسجد شریف وچ بہہ کے پڑھدا ہے، کوئی اپنی دکان تے بہہ کے پڑھدا ہے، کوئی اپنی فصل نوں پھردیاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا ہے۔ اج سانوں خبر تے لگے بھئی ایہہ لا الہ الا اللہ ایہہ ہے کی؟ بزرگ فرماندے نیں، عمل دی بنیاد ہوندا ہے عقیدہ۔ ہر عمل دی بنیاد عقیدہ ہے۔ عقیدہ درست، عمل رب دی بارگاہ وچ درست۔ عقیدہ غلط، عمل اگرچہ کروڑاں ورھیاں دا وی ہے نا، تے جے عقیدے چ خرابی ہے تے عمل رب دی بارگاہ چ قبول نہیں ہونا۔ عقیدے دی خرابی عمل ختم کر چھڈدی ہے، اور کلمہ شریف دے اندر اگر خرابی آ جائے، خلل آ جائے، تے مڑ سرے توں عقیدہ وی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر قابل قبول نہیں ہوندا۔ انج سمجھو بھئی لا الہ الا اللہ محمد رسول اللہ اساڈے عمل اور عقیدے دی ایہہ بنیاد ہے جنوں اساں نہیں آکھنے۔ اج میں جناب نوں سمجھاونا ہے۔ توجہ ہے؟ ساؤنڈ پیارا ہے، اللہ برکت کرے۔ صرف تھوڑی جہی نا آواز دی باریک کر دیو، باریک بس، باقی زبردست ہے اللہ تعالیٰ۔ کوئی نہیں، آپاں نوں ہک دوسرے نوں سمجھنا ہی، تھوڑی جہی میرے توں غلطی ہو۔ پہلا طبقہ، توجہ فرماسو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا زبانی انکار کردا ہے، دلوں وی لا الہ دا انکار کردا ہے۔ ایہہ طبقہ ہے کفار و مشرکین دا۔ دوسرا طبقہ لا الہ الا اللہ محمد رسول اللہ زبانی پڑھدا ہے، مگر لا الہ الا اللہ دا دل وچ انکار کردا ہے۔ زبانی ہے، اقرار باللسان ہے، وتصدیق بالقلب نہیں۔ اقرار باللسان ہے، پڑھدا ہے، وتصدیق بالقلب نہیں رکھدا، دلوں لا الہ نوں مندا نہیں۔ ایہہ طبقہ ہے منافقین دا۔ اور تیسرا، لا الہ الا اللہ زبانی وی پڑھدا ہے، دل وچ وی من کے پڑھدا ہے، اقرار باللسان وتصدیق بالقلب ہے۔ ایہہ ہے تیسرا طبقہ مومناں دا۔ چوتھا طبقہ لا الہ الا اللہ زبانی وی پڑھدا ہے، تصدیق قلبی وی کردا ہے، مرشد مل جائے بہاؤالدین زکریا ورگا، سبحان اللہ۔ تے اوہدے چلایاں کلمے دے راہیں چل کے، مرشد دے چلایاں راہ دسیاں کلمے دے پچھے راہ چل کے تے اندر دا ویہڑا صاف کرے، اوہ بندا ہے عارف باللہ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ پہلا طبقہ کافراں دا ہے، دوسرا منافقاں دا ہے، تیسرا ایمان والیاں دا ہے، اور باللہ مرشد دے وسیلے نال من دا ویہڑا صاف کر کے نا، اور یاد رکھنا، ایہہ من صاف کرنا، ایہہ بن مرشد دولت نصیب نہیں ہو سکدی۔ ہاں، لکھ وریاں دی بندہ عبادت کرے تے سمجھے کہ من اپنا میں صاف کر لاں گا، نہیں ہو سکدا جب تک کامل نہ ملے۔ سبحان اللہ، سبحان۔ ہن عارف باللہ مرشد دے وسیلے نال من صاف کر کے شان پا گیا۔ سید مہر علی ورگا، بابے فرید ورگا، خواجہ فرید ورگا، داتا ہجویری، خواجہ اجمیری، ایہہ تمام شان پا گئے۔ لیکن اس وقت میں جناب نوں جیہڑا موضوع سنا رہیا، او مومن تے منافق دے کلمے دا فرق سمجھاونا اے اس وقت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور انشاءاللہ اج دا خطاب جامع خطاب ہونا اے، اصلاحی خطاب ہونا اے، حالات حاضرہ دے مطابق ہونا اے۔ اور علماء دا حق بندا اے، رہبر دا، پیر ہووے بھاویں عالم ہووے، جب بھی منبر تے بیٹھے، حالات حاضرہ دے مطابق بیان کرے۔ جو گناہ نیں اس وقت، انہاں دے خلاف بولے۔ بے شک۔ امت اس وقت جس گناہ دی دلدل وچ پھسی ہے، کافر انگشت بدانداں، سوشل میڈیا استعمال کرن والے بخوبی جاندے نیں کہ اس وقت مسلمان عمل دے اندر اتنا گر چکا ہے کہ سکی باپ بیٹی دا گناہ ہویا۔ جدوں باپ نے اپنی عزت نوں ہتھ پایا ہونا، آسمان پتہ نہیں کنی مرتبہ پھٹیا ہونا اور زمین تھر تھر کمبی ہونی۔ بھائی بہن دا گناہ ہو رہیا اے، سسر بہو دا گناہ ہوئے تے عام اے، بھابھی دیور دا گناہ عام اے، ماموں بھانجی دا گناہ عام اے، چاچا بھتیجی گناہ ہو رہیا اے، استاد شاگرد گناہ ہو رہیا اے۔ 4-5 سال دے بچے مسلماناں دے پھڑنے گناہ۔ مسلمان پاکستان جیہڑا اساں آزاد کرایا برصغیر توں، انڈیا وکھرا تے پاکستان وکھرا۔ اج کافر ویکھ کے ہس رہے نیں، پاکستان اے۔ کشمیر وچ عزت لٹ رہیا تے ہندو لٹ رہیا مسلماناں دی۔ انڈیا وچ ظلم و ستم کر رہیا اے تے ہندو کر رہیا اے۔ پاکستان وچ کون کر رہیا اے؟ مسلمان خود اپنی عزت نوچ رہیا اے مسلمان دی۔ آ 4-4، 5-5 سال دے چھوٹے چھوٹے بچے پھڑنے، گناہ کرنا، گناہ دے بعد قتل۔ اور بچیاں پھڑنیاں 5، 7، 8، 10 سال دیاں، گناہ کرنا تے گناہ دے بعد قتل کر دینا۔ کبھی پشاور میں، کبھی مانسہرہ میں، کبھی کالام، کبھی سوات، کبھی قصور، کبھی ساہیوال، کبھی چیچہ وطنی، کبھی کون سا ضلع، کبھی روزانہ۔ اتنی گر چکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت۔ انہاں نوں ویکھ کے کافراں کلمہ پڑھنا اے، او ٹر گئے۔ خواجہ اجمیری ورگے جنہاں دی 90 لکھ نگاہ نال کلمہ پڑھ لیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تکیا تے کلمہ پڑھیا تے ٹر گئے۔ سانوں ویکھ کے کافراں کلمہ پڑھنا اے۔ آ حالات نیں امت مصطفیٰ دے۔ پتہ نہیں بنے گا کی۔ خیر، مومن اور منافق دے کلمے دا فرق سمجھاونا اے، غور کرنا اے۔ سبحان اللہ۔ ایہہ عام محفل نہیں، ہر بندہ سبق دے ارادے نال بیٹھے کہ میں جو سننا اے سبق لینا اے، میں عمل کرنا اے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی ہے، خاکی اپنی فطرت میں، نہ نوری ہے نہ ناری۔ ایہہ نہیں بس میلاد کیتا تے جناب بس بخشی گئے تے اگاں کجھ ہونا ہی نہیں سانوں تے بس۔ عمل، عمل کر۔ بس۔ منافق اور مومن، ایہہ کلمے نوں پڑھن دے اندر دوویں برابر نیں، زبانی تے دوویں پڑھدے نیں۔ لیکن منافق دل وچ انکار کردا اے، تصدیق نہیں کردا، انکار اے نا، اور مومن تصدیق قلبی کردا اے۔ اور تصدیق قلبی کرنا، انکار کرنا، ایہہ معاملہ دل دا اے، پوشیدہ اے۔ پیر باہو صاحب فرمایا، دل دریا سمندروں ڈونگھے تے کون دلاں دیاں جانے۔ ہن جدوں دل ہے ہی پوشیدہ تے ساڈے کولوں اکھ او دید ہے ہی نہیں جیہڑی دل ویکھے، او تے بابا فرید کول۔ ساڈے معاشرے دے اندر منافق وی لنگھنا اے، مومن وی لنگھنا اے، کلمہ وی برابر رلے گا بھئی پڑھ رہیا اے، داڑھی وی رلے گی، نماز وی رلے گی، تسبیح وی رلے گی، لیکن ہونا اک منافق اے، اک مومن۔ اسانوں پہچان کنج ہووے گی بھئی آ مومن تے آ کافر؟ کافر۔ ایہہ پہچان اللہ دے قرآن کرائی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ رب کلمہ نہیں ویکھے گا، داڑھی نہیں ویکھے گا، رب تے ویکھ رہیا نا دل دا اقرار ہے، تصدیق قلبی ہے کہ نہیں۔ اللہ تعالیٰ منافقاں دیاں نشانیاں اپنے پاک کلام اللہ دے اندر بیان کر کے تے کافر لکھ، منافق لکھ روپ بدلاوے، جناب داڑھی رکھے، کلمہ پڑھے، نماز پڑھے، ایہہ لکن دی کوشش کرے بھئی میں نماز پڑھساں تے مینوں مسلمان سمجھسن، میں داڑھی رکھساں مینوں مسلمان سمجھسن، میں زبان تے ورد لا الہ رکھساں مینوں مسلمان سمجھسن، میں جاساں چھپ۔ رب فرمایا میں تینوں چھپن دینا ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ سبحان اللہ۔ پڑھ کلمہ تے پڑھ نماز۔ رب فرمایا جے اندر اقرار و تصدیق بالقلب نہیں، میں تینوں نہیں چھپن دینا۔ سبحان اللہ۔ بھائی، ایہہ نشانیاں اللہ دے قرآن بیان کیتیاں۔ تے میں اوہ نشانیاں قرآن نال جدوں پڑھاں گا، تفصیل کراں گا، مومن منافق دا کلمے دا فرق نتر کے تیرے سامنے آ جائے۔ سبحان اللہ۔ توجہ نال بولو، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توں صدقے جاواں قسم خدا دی، سن حقیقت لا الہ دی۔ سبحان اللہ۔ اک ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، فقط زبانی کر لینا، پڑھ لینا، پڑھ لینا، اقرار لا الہ دا کر لینا، مگر تصدیق بالقلب نہ کرنا، انکار کر دینا۔ دوسرا ہے لا الہ نوں اقرار وی رکھنا، زبانی تے دل دی تصدیق وی رکھ لینی۔ ایہہ ہے ایمان والا، مومناں والا کلمہ۔ تو توجہ فرماویں، بزرگ فرماندے نیں، خالی لا الہ الا اللہ پڑھ لینا آسان اے۔ سبحان اللہ۔ خالی اقرار نال کلمہ پڑھ لینا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایہہ پڑھ لینا آسان اے۔ مومناں والا دل دی تصدیق نال من کے پڑھنا لا الہ نوں، ایہہ بڑا مشکل اے، ایہہ بڑا اوکھا اے۔ بزرگ فرماندے، مومن بندہ جدوں لا الہ الا اللہ نوں من کے پڑھدا اے، انج سمجھ لے بھئی مصیبتاں دے پہاڑ ہی ٹٹ پیندے نیں، ہر پاسے شریکا آ جاندا وے، برادری وی ستاندی اے، مہنے وی ملدے نہیں۔ بزرگ فرماندے نیں، زبانی لا الہ آسان، دل دا تسلیم کر کے پڑھنا بڑا مشکل اے۔ میرے عربی تاجدار دا اک یار، سبحان اللہ۔ نام جیندا سیدنا سلمان فارسی، فارس ملک دے رہن والا، جتھوں دا کسریٰ بادشاہ سی۔ سبحان اللہ۔ اس ملک دے رہن والا سلمان، مذہب مجوسی سی، ماں باپ دا مذہب وی مجوسی۔ سبحان اللہ۔ لیکن سلمان حق دا متلاشی سی، بے قرار رہندا سی، مینوں حق مل جاوے، میں اپنے مذہب مجوسی تے مطمئن نہیں۔ ایہہ کئی مذہبی پنڈتاں دے کول جانا، جیہڑے جناب باہر ککھاں دیاں کلیاں لا کے سارا کجھ چھڈ کے تنہا بیٹھے ہوندے سن۔ مجوسی مذہب دے اندر جناب اوہ بیٹھے ہوندے سن راہب، انہاں دے کول سلمان جانا، خدمت کرنی، اک اک سال، دو دو سال انہاں دے جناب خدمت دے اندر رہ جانا۔ ارادہ ایہہ ہونا کہ یار مینوں ایہہ حق حقیقت بیان کر جاون گے، لیکن راہب مر جانا، حق چھپا جانا۔ سلمان پھر دوسرے راہب کول ٹر جانا، تیسرے کول ٹر جانا، ایویں پھردا پھراندا رہیا سلمان۔ سبحان اللہ۔ اک دن دربار رسالت دے اندر شوہرا سنیا عربی تاجدار دا، مدینے دے تاجدار دا نام مبارک سنیا۔ ایہہ سلمان فارس توں چلدا چلاندا رسول اللہ دے مدینے آیا اے۔ مدینہ رسول اللہ نے آ کے وسایا، یثرب سی، مدینہ بن چکا سی رسول اللہ دے آون نال۔ ہر پاسے اسلامی فتوحات ہو رہیاں سن۔ ایتھے مدینے دے تاجدار آن کے حکومت قائم فرمائی۔ مکہ دے اندر صحابہ مار کھاندے رہے۔ جدوں مدینے آئے، ایتھے اسلام دا نظام قائم ہویا، پھر مٹھی بھر حضور دے یاراں نے ادھی دنیا فتح فرمائی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سلمان فارسی آیا مدینہ دے اندر، عرض کردے صحابہ نوں ملیا، میں محمد لجپال نوں ملنا۔ انہاں دسیا، حضور اک جنازہ دے نال قبرستان ول تشریف لے گئے نیں۔ ایہہ سلمان مگر ہی پھر گیا وے، مگر چلا گیا وے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پچھے۔ آپ قبرستان دے اندر سن۔ سلمان جدوں نگاہ ماری، عربی تاجدار دے رخ انور مبارک تے دید گئی سلمان دی۔ اگے رسول اللہ فرمایا، سلمان، کلمہ کیوں نہیں پڑھ لیندا؟ عرض کردا، سوہنیا، کرم فرما دے، لا الہ۔ ہن توجہ فرماویں، سلمان پاک نوں خود محمد پاک نے پھڑ لیا ہتھ سلمان دا، لا الہ پڑھایا۔ سبحان اللہ۔ ہاں، جس نوں بہاؤالدین زکریا پاک آپ کلمہ پڑھاوے، اوندا مان نہیں، جنوں سید مہر علی پڑھاوے مان نہیں، جنوں غوث جلیل پڑھاوے مان نہیں، تے جنوں خود محمد پاک پڑھاوے۔ سبحان اللہ۔ ایسا رنگ چڑھیا سلمان دے، پڑھاون والا رسول خدا سی۔ اللہ، سبحان اللہ۔ ایسا رنگ چڑھیا، صحبت دے اندر رہ گیا وے۔ کئیاں دیہاڑاں دے بعد سلمان عرض کردا، یا رسول اللہ، اجازت دو، میں ملک فارس جا کے ماں باپ نوں مل آواں۔ اجازت ملی۔ ہن سلمان چل پیا وے ملک فارس، کلمہ شریف پیا دسنا وا۔ فارس جدوں پہنچیا سلمان، جس گلی بازار دے اندر چلدا سی، خبراں تے پہلے اپڑ گئیاں سن، ماں باپ تک سلمان رسول دا غلام بن گیا وے، لا الہ پڑھ مسلمان بن گیا وے۔ برادری وی جان گئی سی، محلے والے وی جان گئے سن، خبراں پھیل گئیاں سن۔ ہن سلمان جس گلی بازار دے اندر جا رہیا وے، کوئی دوست اوہنوں نال جناب بٹھاون تے راضی نہیں۔ ہر بیلی یار سنگتی جیہڑا لنگوٹیا بیلی سی، انہاں وی طعنہ زنی شروع فرمائی۔ ہر پاسیوں مہنا آ رہیا وے، طعنہ آ رہیا وے، لیکن سلمان جناب گھر داخل ہویا۔ جاون والی جیہڑی ماں سی، اوہنے وی ستانا شروع کیتا وے، طعنے مارنے شروع کیتے نے۔ باپ آیا وے تے مارنا شروع کیتا وے۔ ہن ماں وی کٹن والی سی، باپ وی مارن والا سی۔ سلمان مار کھا رہیا وے، پر لا الہ چھڈدا ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماں باپ مار مار تھک گئے، تھک گئے، تھک گئے ماں باپ۔ کہن لگے، سلمان، ایہہ گل ساتھوں برداشت نہیں پئی ہوندی، یا لا الہ چھڈ یا گھر چھڈ۔ سلمان نے فرمایا، فٹ جواب دتا، فرمایا، ماں، گھر چھڈ دیاں گا، وطن چھڈ دیاں گا، تہانوں چھڈ دیاں گا، پر لا الہ الا اللہ میں چھوڑ سکدا ہی نہیں۔ سبحان اللہ۔ سلمان اپنا جمن والا گھر چھڈیا وے لا الہ دی خاطر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی، علامہ اقبال فرماندے نے، میں جدوں لا الہ پڑھنا، میرا وجود کمبدا، میں ایندیاں مشکلات جاننا۔ اپنا تاں سوکھا لا الہ، پڑھ تے موجاں ہی موجاں۔ سبحان اللہ۔ جنہاں پڑھیا نا من کے، تاریخ اٹھا، مصائب نے، آلام نے، دکھ نے۔ سلمان کہن لگا، ماں چھڈ دیاں گا، کلمہ نہیں چھڈنا۔ ہن سلمان گھر چھڈیا جمن والا۔ سبحان اللہ۔ ایمان نال بندے نوں گھر کنا پیارا ہوندا جتھے جم پل ہوندی ہے بندے دی۔ کاہدی خاطر چھڈیا؟ لا الہ۔ سبحان اللہ۔ ماں باپ چھڈے کاہدی خاطر؟ کلمے دی خاطر۔ کلمے دی خاطر، لا الہ دی۔ فارس ورگا ملک چھڈے، برادری یار چھڈے، لا الہ دی خاطر۔ ہن میں جناب نوں پچھنا، ذرا توجہ رکھیں۔ سلمان گھر چھڈیا ہے کلمے دی خاطر، ماں باپ چھڈے کلمے دی خاطر، یار بیلی چھڈے کلمے دی خاطر، کنبہ برادری ملک چھڈا کلمے دی خاطر، تے ساڈے کولوں تے کلمے دی خاطر اج تائیں فلم ہی نہیں چھٹی۔ اللہ اکبر۔ اساں تاں بلکہ فلماں چ ترقی کیتی آ، موبائل لے تے باہر دیاں ویکھدے بیٹھے۔ پتہ نہیں بنے گا کی اس امت نال، جیہڑے بچیاں نال گناہ ہو رہیا نا، 5، 7، 8، 10 سال دی بچیاں نال، ایہہ باہر دیاں فلماں دا نتیجہ ہے۔ تے ہن ٹٹے گی نا محفل اپنی ختم ہونی ہے تے لگے بیٹھے ہوندے نے کئی بندے۔ 60-60 ہزار دا موبائل۔ جے قرآن واسطے لئیے تے مسیت والے نوں تسی وی لگی پئی۔ تے 60 ہزار کاہدے واسطے بھرائی؟ باہر دی فلم ویکھن واسطے۔ شرم آنی چاہیے۔ مسلمان سداویں، نبی دا اچا امتی سداویں، لا الہ تیری زبان تے ہووے۔ ہائے ہائے۔ سلمان سارا کچھ چھڈ کے نا واپس دربار رسالت وچ آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عرض کردا، یا رسول اللہ، میں سارا کچھ چھوڑا۔ عربی تاجدارا، نہ تے میرے والدین رہے نے، نہ کنبہ، نہ برادری، نہ ملک۔ یا رسول اللہ، میرا کوئی رہیا ہی نہیں۔ ہن رسول اللہ دی بارگاہ وچ جیہڑی عزت پئی ملدی ہے۔ ہائے ہائے ہائے۔ اللہ دے نبی فرمایا، سلمان، نہ گھبرا، جے تیرا کوئی نہیں نا، اج دے بعد توں محمد دے اہل بیت وچ شامل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مجمع مدینے دے تاجدار دے یاراں دا سی۔ حضور فرمایا، میرے صحابہ سنو، سلمان دے صحابی۔ سوال کیتا، سلمان، تیری اماں دا ناں کی ہے؟ فرمایا، اسلام۔ سبحان اللہ۔ سلمان، تیرے ابے دا ناں کی؟ فرمایا، اسلام۔ چاچے مامے دا اسلام، دادے نانے دا اسلام۔ سلمان، جس ملک رہندا سے پچھے، اوندا ناں کی ہے؟ فرمایا، اسلام ہے۔ سائل حیران ہویا، کہن لگا، سلمان، ایہہ ماجرا سمجھا، راز بیان کر، وجہ بیان کر۔ ماں باپ دا ناں پچھیا تے توں فرمایا اسلام، چاچے مامے دا پچھیا تے او وی اسلام، دادے نانے دا پچھیا تے او وی اسلام، جے ملک دا پچھیا تے او وی اسلام، وجہ کی ہے؟ سلمان نے فرمایا، بیلیا، جدوں دا اسلام وچ آیا، اسلام رہ گیا، باقی رشتے ختم۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ دی حقیقت بیان کرن لگا عمر بن خطاب۔ سناواں؟ امیر المومنین ملت اسلامیہ فاروق اعظم، مسجد نبوی رسول اللہ دی، عمر بن خطاب تشریف لے کے آئے۔ حضور دے صحابہ پہلوں موجود سن، اپنے اپنے ابتدائے اسلام دیاں گلاں پئے کردے، یار میں جدوں لا الہ پڑھ کے اسلام وچ آیا، میرے نال انج بنی، تے دوسرا صحابی کہوے، میں جدوں کلمہ پڑھ کے اسلام وچ آیا، میرے نال انج بنی۔ کی مطلب؟ اپنی آپ بیتی تے ہڈ ورتی پئے بیان کردے ہن۔ ابتدائے اسلام دے مظالم اپنے آپ تے جیہڑے انہاں تے ڈھائے گئے کفار و مشرکین دی طرفوں، او پئے بیان کردے نے۔ عمر بن خطاب تشریف لے کے آئے، کن لایا، سنیاں گلاں حضور دے یاراں دیاں، جناب انہاں دے مظالم دیاں گلاں سنیاں، انہاں دے دکھاں تکلیفاں دیاں گلاں سنیاں۔ حضرت عمر بن خطاب نے بیان کیتا شان بلال دا۔ سبحان اللہ۔ عمر بن خطاب حصہ لیا، عمر نے فرمایا، یارو سنو، حضرت بلال پاک جدوں لا الہ پڑھ کے اسلام وچ آیا ہے، مکہ دے کافراں دا غلام سی، خبر پہنچی، انہاں پھڑ لیا، حضرت بلال نوں مارنا شروع کیتا وے، کٹ رہے نے، لوہے دیاں سلاخاں، سریے گرم کر کے انہاں دا جسم تے داغ دینا، جسم تے داغ دینا، بڑا مارنا۔ انہاں آکھنا، بلال احد احد چھوڑ، احد احد چھوڑ۔ بلال فرمانا، ہو سکدا ہی نہیں۔ جیویں جیویں انہاں مار تیز کرنی، بلال احد احد دے نعرے تیز کرنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ گل جدوں اللہ اکبر۔ یا رسول اللہ۔ ہر چار یار۔ یا علی۔ عمر بن خطاب ایہہ گل جدوں سنا رہے سن، عمر بن خطاب حضرت بلال دی، انہاں حضور دے یاراں دے اندر، توجہ، اک یار بیٹھا رسول اللہ دا۔ ہائے۔ سبحان اللہ۔ نام حضرت مقداد بن اسود۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نام کی ہے؟ حضرت مقداد بن اسود۔ جی بھائی، صحابہ دا تذکرہ پڑھ، اج دا نوجوان، او جنٹل مین، صحابہ دے تذکرے پڑھ، اہل بیت دے، اولیاء دے، صوفیاء دے، انگریزاں دے نہیں، فلماں دے نہیں، ہیروآں دے نہیں، ڈرامہ دے نہیں۔ انہاں آلیاں کٹاں تے نہ جا۔ حضور دے صحابہ دی تاریخ پڑھ۔ جی ہاں۔ اور سانوں حکم وی انہاں دے پچھے چلن دا ہے۔ فلماں تے ہیروآں دے پچھے نہیں۔ پھر رات فلم ویکھی تے سویرے کٹنگ کیتی تے پینٹ پائی تے گٹی ہوئی پائی تے جینز پائی تے بڈھے تے پفاں تے چوک محلہ تے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ جی ہاں۔ 20 تک تاں نہیں ملی، ودھے کھڑے نے، اگاں اللہ دے وی دے۔ جیہڑا ہن بزرگ آیا نا، اپنا بادشاہ بزرگ، ہدایت آ۔ 2.5 سالاں چ جیہڑی قوم دی ہڈیاں پیسیاں نا، تے آون والے اڈھائی چ پتہ نہیں کیا بنے۔ رب ہی وارث ہے۔ اس لئی آپاں ہی تاں آکھاں پئے شودا غریب نا، بال بچے ساڈی خاطر چھڈ تے ودا سائیں۔ 22 سالاں توں ساڈے مگر، رناں ہی چھڈ دتیاں، بال ہی۔ ساڈا خیر خواہ ہے، ایڈا نہ راتی سمدا نہ ڈینہاں۔ مگر ہے ساڈے، میں کہا مگر ہے۔ اس لئی آپاں ہی زنانے سکول وچ کھلو تے اور اپنا ویکھ تے لایا۔ ہاں۔ ہن کوئی بندہ کوڑ تمے دا بی سٹے رقبے چ، ہل روٹر مار تے سوہنا زمین وچ پیہ کے نا، تے بی سٹے اتھے جناب کوڑ تمے دا تے چک نانڈلے والی، نانڈلے وستی دے چوک وچ ہوٹل تے آ کے، غلام محمد، تمے دا بی میں سٹ آیا تے چوتھے مہینے دی 10 تاریخ کوں آپاں امب چپیسوں، چپیسوں۔ اس غلام آکھنا ہے، اس آکھنا ہے، جناب خیر دین، سٹا تما ای تے چپیسیں امب، عقل دا علاج کر۔ سبحان اللہ۔ او مرے، کوڑ تمے دا بی سٹا ای تے کوڑ تمے لگسی، او کھا، امب دی پٹلی سٹ تے ولا امب کھا۔ مرے، ایہہ کیا منطق تے سائنس ہے مرے پٹھی، سٹا تما ای کھاسیں امب۔ سبحان اللہ۔ تے آپاں جیہڑا بویا ہے، اوہو کھمدے پئے۔ اوکھے سوکھے 2.5 سال ہو گئے آپاں نوں، اگلے لکھ لکھ جاسے۔ ہائے ہائے مرے، کوئی وی بادشاہ آ کے ساڈے تے بادشاہی نہیں کر سکدا سوائے محمد اسلام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جمہوریت جیہڑی ہے نظام کفر ہے اور اسلام کچھ ہے۔ ہاں جی۔ وہ ظلم دا قانون، صرف اسلام ہے کائنات میں جو رحمت کا قانون ہے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ باقی میں ایک واقعہ بیان کراں گا، تیری عقل دنگ رہ جائے گی۔ سن، کتھے بیٹھے؟ توں اسلام دا تذکرہ سنیا ہی نہیں، تینوں اسلام دا پتہ ہی نہیں۔ جیہڑا بادشاہ محمد اسلام بناندا ہے، ہوندا تے او بادشاہ ہے، پر نبی دی امت دا غلام ہوندا ہے۔ بے شک۔ خیر، اگے گل ٹوری۔ سیدنا مقداد بن اسود عرض کردن، عمر، توں بلال دا بیان کیتا ای۔ جدوں بلال کلمہ پڑھیا تے بڑی مار کھادی، تکلیفاں آئیاں۔ عمر، کوئی شک نہیں، پر لجپال، میں بلال توں ودھ مار کھادی۔ عمر تکیا، فرمایا، کنج؟ عرض کردا، حضور، ذرا میری کنڈ نال نگاہ مارو، کپڑا چکیا ہے ماڑا جیہا۔ تے عمر فرماندن، میں جدوں مقداد دی کنڈ ویکھی، سفید سفید داغ ہے۔ میں پچھیا، مقداد، کی بنی ہے؟ عرض کردے، مڑ لجپال سن۔ ہائے، ہائے، ہائے۔ حضرت سیدنا مقداد بن اسود اپنی آپ بیتی ہڈ ورتی بیان کردن، عمر سن، میں جدوں نبی دا لا الہ کلمہ شریف پڑھ کے اسلام وچ آیا، میں وی مکہ دے کافراں دا غلام ساں۔ اسلام دی ابتدا سی۔ میں مکھ ویکھیا رسول اللہ دا تے میں کلمہ پڑھ لیا۔ خبر پہنچی، انہاں پھڑیا کافراں، مینوں مارنا شروع کیتا وے، کٹ رہے نیں۔ توجہ فرماویں، کافراں مینوں مارنا شروع کیتا وے۔ اک کافر مار رہیا وے، تھک گیا، بدل گیا، دوسرا آ گیا وے، مار رہیا وے، تھک گیا وے، ٹر گیا وے۔ عمر، میں تھکیا نہیں۔ سارا دیہاڑ گزر گیا، رات گزر گئی، دوسرا دن گزر گیا، دوسری رات گزر گئی، تیسرا دن گزر گیا، تیسری رات گزر گئی۔ اے امیر عمر سن، 3 دن 3 راتاں برابر مسلسل مینوں کافر مار رہے نیں، کٹ رہے نیں۔ او بدل رہے نیں، تھکدے سن، بدلدے سن، تھکدے سن، بدلدے سن۔ پر عمر، انہاں مینوں ساہ نہیں لین دتا، کوئی مینوں جناب انہاں ساہ نہیں وچ کڈھن دتا۔ برابر مینوں مارن، اک جو گھوڑا پھڑ پھڑ کے کٹ رہیا وے، او کہن لگا، چھڈ، تھک گیا، ہن دوسرا آ گیا وے۔ اے عمر، مار کھاندا رہیا، 3 دن 3 راتاں گزر گئیاں، آخر کافر تھک گئے۔ میں تھکیا نہیں، جویں کوڑے ماردے سن، مارن دے اندر او جناب تیزی کردے سن، انہاں دی مار ودھدی سی، میرا ایمان ودھدا سی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے۔ میرا ایمان ودھدا سی، ایمان ودھدا سی، رسول اللہ نال میرا عشق ودھدا سی، اللہ نال میرا عشق محبت ہور بڑھ جاندی سی۔ اسلام دی خاطر مینوں جذبہ قربان ہون دا ہور میرا ودھ جانا۔ انت اخیر کافراں جناب ہٹ کے مشورہ کیتا، انہاں کہیا، یار اگ بالو۔ اگ بالی، موٹے موٹے انگارے جدوں بلن لگ پئے، انہاں زمین تے انگارے لٹا چھڈے، زمین تے انگارے وچھا کے، اے عمر، انہاں میرے جسم دا کرتا اتاریا، لباس اتار چھڈیا، مینوں کنڈ بھرنے، اگ دے انگاراں تے انہاں لٹا چھڈا۔ عمر، میرا ماس سڑ گیا، چربی پگھل گئی، خون بہہ گیا، پر میں محمد دا لا الہ الا اللہ چھڈیا نہیں۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، عظمت و شان غلامانِ مصطفیٰ، علمائے اہل سنت۔ اسے گل نوں ساڈا پیر باہو منظر کشی کیتی۔ سبحان اللہ۔ اپنے لفظاں دے اندر بیان فرمایا، فرمایا، عشق دی آگی ہڈاں دا بالن، عاشق پئے سکیندے۔ ہوں، پر عشق نصیب کہیں کو ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے بھائی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ میں بڑا سن کے نا حیران ہویا جدوں میں نوجوان کہن لگا، "استاد جی، کلمے والا موضوع سناؤ۔" سبحان اللہ۔ ہن ویکھ لے، کلمہ چل رہیا ہے۔ سبحان اللہ۔ ایہہ حضرت مقداد دے لا الہ دی حقیقت کلمے دی کھولی ہے۔ ہن اک اور بندہ ہے، شہر مدینے رہندا ہے، داڑھی وی ہے، کلمہ پڑھدا ہے، نماز نبی دے مگر پڑھدا ہے، سوہنے کولوں باہندا وی ہے، آہندا وی ہے، یا رسول اللہ، میں اللہ نوں مننا، آخرت تے میں یقین رکھنا، میں مومن ہاں۔ اللہ قرآن اتارا، فرمایا، حبیب، ایہہ مومن نہیں۔ سبحان اللہ۔ نام ہے اوندا عبداللہ بن ابی۔ نام کی ہے؟ عبداللہ بن ابی۔ ہاں جی، لا الہ پڑھدا ہے، نماز نبی دے مگر پڑھدا ہے، کلمے دی تسبیح وی پھیردا ہے، صحبت رسول وی حاصل ہے، لیکن اونوں کافر کٹدے نہیں، ماردے نہیں، تکلیف نہیں دیندے، بلکہ اونوں شابشاں دیندے نیں، آہندے نیں، واہ بھئی واہ، پڑھی رکھ کلمہ، کوئی مسئلہ، پڑھ۔ رولا کی ہے؟ کلمہ اک ہے۔ لفظی معنوی اعتبار نال لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے دا اختتام ہے۔ ہن بھاویں کوئی لما کیتی رکھے، بلال پاک وی ایہہ پڑھا، صدیق پاک وی ایہہ پڑھا، مولا علی پاک وی ایہہ پڑھا۔ ہن کوئی نال آپ دا کیتی رکھے تے ودھائی رکھے تے اپنا نصیب۔ ساڈا تے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بلال دا وی ہے، سلمان دا وی ہے، سارا۔ اچھا۔ اونوں کافر نہیں کٹدے، معنی اک ہے۔ بلال پڑھدا ہے، مار کھاندا ہے۔ او سلمان پڑھے لا الہ تے سکا جاون والا ماں باپ آکھے، چل چھڈ، یا مکہ یا کلمہ، یا گھر چھڈ دے یا کلمہ، گھروں کڈھن۔ مقداد پڑھے تے اگ تے لٹایا جائے، تے عبداللہ بن ابی پڑھے تے اینوں کافر ہی شاباشاں دیون، رولا کی ہے؟ رولا اے، لعنتی بدبخت آ منافق۔ اے کلمہ اتوں زبانی پڑھدا تاکہ مسلماناں چ رلا رہواں۔ اندروں دا ہا اے کافر، پکا یہودی۔ اقرار باللسان کردا و تصدیق بالقلب نہ کردا۔ ڈھڈوں دلوں اے یہودی آ، اتوں اس داڑھی وی رکھی، کلمہ وی، نماز وی، اس آکھیا چھپ جاساں۔ تے رب اینوں چھپن نہ دتا۔ ایہہ مڑ پڑھدا اتوں تے کافر دیندے شاباش۔ تے بلال پڑھدا من کے، آہندا سوہنا جینوں مننا ہے او ہک ہے۔ تے اے لعنتی کے کردا؟ اے جدوں ایمان والے کولوں آونا تے آکھنا تہاڈے نال آں، جدوں کافراں کولوں جاونا تے آکھنا تہاڈے نال آں۔ اے لعنتی کردا منافقت، اودے وی رل جاندا تے ایدے وی رل جاندا۔ اے پاسے رکھدا ہا ڈوہیں، ان وی، ان وی۔ پڑھا قرآن۔ اے بدبخت، اللہ سوہنے نوں قرآن دے اندر کھولا۔ مولا دا قرآن اتر پیا، رب العالمین منافقاں دیاں نشانیاں بیان فرمایا کلام اللہ دے اندر۔ مولا فرمایا، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ اللہ سوہنے فرمایا، منافق لوگ جدوں ایمان والاں نال ملدن، انہاں نوں آہدے نیں، اساں تہاڈے ورگے ایمان والے ہاں، تہاڈے ورگے ایمان والے ہاں۔ جدوں کافراں دے نال جا علیحدہ بہندن خلوت دے اندر، وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ، شیاطین توں مراد کفار نیں۔ مولا دا قرآن دسدا وے، جدوں کافراں دے نال جا بہندن، انہاں نوں آہدے نیں، اساں تہاڈے نال ہاں، ایمان والے نوں آکھدے تہاڈے نال ہاں، انہاں نال اساں جناب کافراں کول آکھنا تہاڈے نال ہاں تے ایمان والیاں نال مذاق کرنے آں۔ رب سوہنے انہاں دیاں صفتاں بیان کیتیاں منافقاں دیاں کہ اے بدبخت دو رنگا ہوندا ہے، دو رنگا، ایدے وی رل جاندا ہے تے اودے وی رل جاندا ہے۔ بلال مار عبداللہ بن ابی منافق، توجہ، مرے۔ ایہدا جنازہ رسول پڑھایا، ساڈے نبی۔ کفن دے، روح المعانی شریف دے اندر تفسیر اللہ دے کلام دی، کرتا دتا ہے رسول اللہ اینوں کفن وچ۔ جنازہ پڑھایا ہے۔ دعا منگن دا ارادہ ہویا، رب فرمایا، حبیب، قرآن وچ 70 وار ایندے حق وچ دعا منگسیں، میں اللہ قبول نہ کرنا، ڈڈو بے ایمان ہے۔ اللہ اکبر۔ کیا؟ کرتا دتا ہے نبی پاک دے چاچا حضرت امیر حمزہ پاک شہید ہوئے، اس کرتا دتا کفن وچ، نبی احسان اتارے۔ سبحان۔ جنازہ کیوں پڑھایا؟ نبی جاندا ہے بے ایمان، بے ایمان۔ بزرگاں شرح لکھی، کیوں جنازہ پڑھایا؟ تاں پڑھایا۔ سوہنا نبی فرمایا، اے تے ہا بے ایمان، اے تے بخشینا کوئی نہیں، لیکن آخر میں محمد جنازہ پڑھا رہیا، جیہڑے مگر کھلے نا رحمت للعالمین آ، جیہڑے ایندے نال دے منافق بیلی برادری، او ڈڈو کلمہ پڑھسن۔ رسول جنازہ پڑھا تے ہٹے، او 800-900 بندہ جیہڑا ایندے نال دا منافق، انہاں آکھیا، یار، اپنا بیلی منافقت کردا رہیا تے ایڈا رحمت والا نبی جنازہ، انہاں آکھیا، سائیں کلمہ پڑھاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمان ہو، یہ نہیں بخشش۔ ہاں جی، بخشش نہیں ہوئی۔ حدیث مبارک ہے جیہڑی اساں علماء مشہور پڑھدے، من قال لا الہ الا اللہ دخل الجنۃ، جس نے لا الہ کہہ دیا جنت میں گیا۔ نہیں، لا الہ تو یہ بھی کہتا تھا، لیکن یہ جہنم میں گیا۔ حدیث مبارک مکمل یہ ہے، اللہ کے نبی نے فرمایا، من قال لا الہ الا اللہ مخلصا دخل الجنۃ، جس نے لا الہ کو خالص کہا، وہ جنت میں۔ صحابہ نے عرض کی، یا رسول اللہ، ما الاخلاص؟ خالص کلمہ کی ہے؟ حضور فرمایا، جنہاں چیزاں نوں اللہ حرام کیتا ہے، اخلاص ایہہ ہے۔ کلمہ پڑھن والا حرام کردا، جو اللہ نے حرام کیتے نے، انہاں دے قریب نہ جاوے۔ جیہڑا انج کلمہ پڑھسی، کلمہ جنت لے جاسی، تے جیہڑا حلال ہی کھادی آوے، حرام ہی کھادی آوے، تے عمرہ ہی پڑھی آوے، تے ٹی وی لئی آوے، تے ٹچ ہی لئی آوے، میلاد ہی کیتی آوے، تے کنجرے نچائی آوے، تے ایداں ہی بھجدا جاوے، تے ایداں ہی بھجدا جاوے، تے سب۔ دو رنگی چھوڑ، یک رنگ ہو جا، سراسر موم بن یا سنگ ہو جا۔ رب تیرے سینے دے راز جاندا ہے، جے رب اونوں پھڑ لیا نا۔ ہن میں توں آکھسیں بھئی یار، ادھر رلدا ادھر کوئی مثال، قرآن وچ تے رب پھڑ لیا نا، نشانی دسی دا۔ میں انہاں نال رلنا تے تہاڈے نال، انہاں نال رلنا تے ایمان آلیاں نال، آکھنا تہاڈے نال۔ ایہہ قرآن ہے۔ ہن دیسی زبان میں تے دسنا، منافق مثال دینا۔ ہک پنڈ چ دو بندے الیکشن لڑدے نے۔ ہن تے بیبیاں ہی لڑدیاں نے، اللہ ہدایت دے۔ سبحان اللہ۔ اے پفاں ہی سٹی بیٹھی ہوندیاں نے، فوٹو چٹکے اتے لگے۔ اے زمانہ ہی مسلماناں ویکھنا۔ کدے او ویلا، کدے او ویلا مسلماناں دی عزتاں دا کوئی جسم دا لباس نہ ویکھ سکے۔ سبحان اللہ۔ بس اللہ تعالیٰ مدد کرے۔ دنیا جس سمت جا رہی ہے، سوائے تباہی دے اینوں ککھ حاصل نہیں ہونا۔ توجہ رکھ میرا۔ دو بندے الیکشن لڑدے نے، ہک دا انتخابی نشان ہے ہے حقہ، دوسرے دا ہے میم مولی۔ ادھی وستی نانڈلا دی ہو جاندی ہے حقے والے نال، ادھی ہو جاندی ہے مولی والے نال۔ وچوں ہک بندہ جیہڑا او صبح ناشتہ کردا ہے حقے والے کول، شام دا کھانا کھاندا ہے مولی والے کول۔ تے جے تہانوں صبح ناشتہ کردا او پھدی جاوے تے اونوں کیا آکھسو؟ نامرادا، شام ویلے اتھ بیٹھا۔ مردار آ، صوفے تے بیٹھا ہے۔ ہک بنہ رکھ۔ منافق تھیا کھڑا ہے۔ تو پھدی کھڑا ہے، منافق تے رب نہ پڑھے۔ ہیں؟ اے عبداللہ بن ابی دا لا الہ۔ ہن آپاں ویہنے اپنا کلمہ۔ 100 ہتھ رسا تے گنڈ سرے تے۔ ہاں جی۔ آپاں آپ نوں ویہنے، بزرگ آہدن سیاݨا بندہ اوہ جیہڑا آپ نوں ویکھے۔ آپاں ویہنے آپ تے، آپاں ویکھسوں بھئی ساڈا کلمہ صرف اقرار باللسان تے کھلا ہے یا تصدیق بالقلب وچ ہی ہے۔ یعنی زبان تائیں کھلا ہے یا دل وچ بھی ہے؟ اتے اتے کھلا ہے، وچوں ہی ہے؟ ہیں؟ اے مڑ آپاں اج ویہنے آں۔ تے میں انشاءاللہ پتہ لگ جاسی، جیہاں دا جتھے کھلا ہے۔ کئیاں دے ذہن وچ جاسی ہے نویں جنریشن دے، مولوی صاحب اج نواں عجیب ہے، اتوں ہی کلمہ تے وچوں اساں تے پچھوں ست پشتاں ڈاڈے نانکے ہنڈائی بیٹھے ہیں تے اتوں وچوں والی تے گل ہی نویں ہے، ایہہ پہلی کردا پیا ہے۔ عجیب ہے یار، اتوں تے وچوں کلمہ ہی او جیہڑا پڑھدے ودے ہاں، ٹھیک ہے۔ او میاں، اتوں ہی ہوندا ہے، وچوں ہی۔ میں آکھاں تے نہ من، جے پیر باہو آکھے تاں مڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سلطان وی ونڈ کیتی لا الہ دی، فرمایا، او زبانی کلمہ، او بیلیا ہر کوئی پڑھدا، اتے دل دا پڑھدا کوئی۔ ہو جتھے کلمہ اساں دل دا پڑھیے، زبان ہلے نہ ڈوئی۔ ہو دل دا کلمہ او یارا عارف پڑھدے، مہر علی ورگے عارف، او دل دا کلمہ او بیلیا عارف پڑھدے، کی جانن یار گلوئی۔ ہو اے کلمہ مینوں پیر پڑھایا، میں سدا سہاگن ہوئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہن تے گل مضبوط ہو گئی نا۔ بے شک۔ کیونکہ ولی دی مہر لگ گئی۔ زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا۔ ہن آپاں اپنا جھاتی مارنے آں، شروع کرنے آں، پئی آپاں ہی لا الہ پڑھنے آں۔ ایہہ دسو، مسلماناں تے نمازاں کتنیاں فرض ہیں؟ پنج۔ کیہڑیاں کیہڑیاں؟ فجر، ظہر، عصر، مغرب، عشاء۔ عشاء۔ کہاں علاقے دا ہک سویر والی ہے، پتہ نہیں۔ اشارے سمجھے کرو۔ سبحان اللہ۔ باقی دی وی اللہ توفیق۔ آمین۔ او وی فرض ہے۔ صبح ویلے اتھے مسیت وچ چار صفاں تے پیشی ویلے چار بندے مشکل۔ ہاں۔ اللہ توفیق دے۔ آمین۔ اینوں آکھدن منافقت فی العمل۔ ڈھڈوں آپاں مومن ہیں، لیکن ساڈے عمل وچ نا منافقت۔ نماز آپاں صبح وی پڑھی، ظہر وی پڑھی، کلمے والی، عصر وی پڑھی، مغرب وی پڑھی، عشاء وی پڑھی۔ توجہ! عشاء والی پڑھ کے نا، چار پچھلیاں وی پڑھیاں نے، عشاء والی پڑھ کے تے آ صحن وچ کھلا ہے، کلمے والا۔ کلمہ ہی پڑھدا کھلا ہے، تسبیح تے مݨکے تے مݨکا ہی مریندا کھلا ہے۔ لا الہ الا اللہ، لا الہ، پڑھ لو، الا اللہ، لا الہ الا اللہ۔ جتی پا کے دی مسیت دا بوہا نکلا ویندا ہے، لا الہ الا اللہ۔ چک والی گلی وچ ویندا پیا وستی والے، لا الہ، تسبیح تے الا اللہ۔ اگوں چوک آ گیا وستی دا چوک، اتھے ہوٹل والا فلم چلائی بیٹھا۔ اے پھٹے تے باہر یاد ہے، بشیرا، فلم سواد دی آواز اچی کر لے۔ سبحان اللہ۔ ہن نماز ہی پڑھی ویندا ہے، فلم ہی بھجائی۔ ہن میں پچھنا، جدوں نماز پڑھسوں اللہ راضی، فلم ویکھسوں شیطان ناراض۔ ہک دی منسوں تے دوسرا ناراض۔ رب دی منیسوں، شیطان ناراض تھیسی۔ شیطان دی منیسوں، رحمان ناراض تھیسی۔ تے آپاں آکھاں، نماز وچ رب راضی تھی ونجے۔ ہن اے وی راضی، او وی راضی۔ نہ خدا ملا، نہ وصال صنم، نہ ادھر کے رہے، نہ ادھر کے ہم۔ او اللہ دا بندہ، نماز پڑھ لئی ای، بے حیائی توں روک دیے، توں پڑھ لئی ای، حق تیرا بندا ہے۔ توں ہن فلم ڈرامہ نہ ہوٹل تے ویکھ، نہ اپنے دوست دی بیٹھک تے ویکھ، نہ ملک دے ڈیرے تے ویکھ، نہ اپنے گھر ویکھ۔ اگر توں سربراہ ہیں، تیرے گھر دے بچے چلائی بیٹھے نیں، تینوں رب طاقت دتی ہے، توں سربراہ ہیں، وڈیرا ہیں، او تیرے ماتحت نیں، توں انہاں دا حاکم ہے، تیرا حق بندا ہے۔ خبردار، بند کرو اینوں۔ مینوں تسی دلہ بنایا؟ فلماں، میڈیاں دھیریں بیٹھیاں، میری گھر والی بیٹھی ہے، تے انہاں دے سامنے اے فلم دے وچ گانے تے سارا تے وچ بدمعاشی تے غلط گلاں تے عشق دے سکھاون دے طریقے تے وچ بولیاں تے وچ ڈائیلاگ۔ بند کرو۔ پر کتھوں؟ پر کتھوں؟ اساں بول بول تے نا ٹی وی دے خلاف دماغ ساڈا تھکا ہے، گلے پھٹن۔ تے او شیطان نامراد اس ہے جیہڑا موبائل گھلا نا۔ ارب ٹی وی رلے نا، ارب۔ تے اس ہک موبائل دے سامنے او کیڑی دی اکھ ہی کوئی۔ کیویں؟ او جیہڑے پچھوں گھلدن، او ویکھنا پوندا۔ اچھا، تے اے جیہڑا ہے، نصیبو آوے۔ انج کر تے آوے۔ ماک مولو۔ جیہڑی شے اکھیسیں نا، جیہڑا تیرا اندر نفس کھلا ہے، شیطان، شیطان توں وڈا دشمن اے بے ایمان جیہڑا اندر کھلا ہے، نفس امارہ۔ اے جیہڑی شے توں اکھیسیں نا، ایویں۔ ارب ٹی وی لایا، ان دے مقابلے او کیڑی دی اکھ ہی کوئی۔ تے 1000 سال اے امت اس وچ گزارے تے عالم پوری دنیا دے ان دے خلاف بولن نا، اے مڑی اے نشہ نہیں ترٹدا۔ انگریز انج دا لایا ہے، جیہڑا موبائل کسے the touch ترٹ پوے، ڈھائے تے چھوہر ساڈے دا، اے نویں جن ہیرو صاحب دا، جب تک گوانڈی دا بکرا چا تے منڈی تے ویچ تے نہ لوے، سمدا ہی نہیں۔ واقعی گل ہے۔ کوڑ ہے۔ نہ روٹی کھاسی، نہ سمسی۔ ایں لتاں مریسی، ایں مریسی، فون کریسی، یار پینل کتنا دا ہے، نواں گھن گھناں، کیا کراں، مشورہ کریسی۔ جب تک اے خرید تے جیب وچ نہ گھتیسی، اینکوں آرام کائنا۔ میں قسم خدا دی کر کے، ہیروئن والا نشہ تھلے، چرس والا تھلے، اے ٹیکہ جیہڑا نشئی لا لا تے اخیر مردن، اے تھلے۔ کیوں؟ نشہ جان لیندا ہے، اے لعنت ایمان لیندا ہے۔ سبحان اللہ۔ ہاں جی، اے ایمان لیندا۔ اور یاد رکھنا، میں نصیحت کر رہا، اور میں تینوں یاد ہوسی، اب 2-4 سالاں بعد جدوں شادی کرسیں، جس نوجوان نوں موبائل دا نشہ لگ چکا ہے، راتی 3 وجے سمدا ہے، 4 وجے سمدا ہے، 24 گھنٹے چوں 18 گھنٹے موبائل وچ گزریندا ہے، میں اوکوں مشورہ دیساں، خدا دا ناں ہی شادی نہ کریں، اٹھویں دیہاڑ طلاق ہوسی۔ اللہ۔ اج طلاقاں چ اضافہ ہے نا؟ تساں ویندے ہو محلہ بڑا چاہ سی جناب، دوواں خانداناں نوں شادی ہوئی، اٹھویں دیہاڑ مڈی لوڈ ہو جاندی، خیر ہے غلام محمد، طلاق تھی گئی۔ اٹھویں دیہاڑ طلاق، 10ویں دیہاڑ طلاق، چوتھی دیہاڑ طلاق، دوسری دیہاڑ طلاق۔ اے اسے دا فیض ہے، کیونکہ صحت اس لے لئی، اکھاں ہی وچ، گلاں ہی وچ، رنگ ہی پیلا، گٹے ہی اڑدن، کھلو پیراں تے نہیں سکدا۔ طلاق، طلاق، طلاق۔ یا طلاق تھی ویسی اٹھویں دیہاڑ تے، یا سر دا وال نہ راہسی، نواز شریف گنجا۔ اللہ۔ ہن اے تیکوں مبارک تھی۔ فلم تے لگسیں، ٹچ تے۔ اکھ دا نور وی جاسی، ایمان وی جاسی۔ محمد دے قرآن دی زیارت کرسیں، اکھ دا نور وی ودھسی، ایمان وی ودھسی۔ سبحان اللہ۔ عالم دس دتا، تیرا اپنا نصیب۔ ہن 50,000 والا رکھ، 60 والا رکھ، 70 والا، لکھ والا، سوے والا۔ واہ، واہ، رسول دی امت، واہ، حد کر سکی، حد۔ کافر پریشان بیٹھے، او آندا ہے حالی نہ۔ اے ہن حالی نا، پہلے آئی سادہ، مڑ رنگین، مڑ کارڈ، مڑ جناب اے وڈے، مڑ جناب 1G، 2G، 3G، 4G۔ اے ہن آہدن توں ہک واری 10G سٹ۔ انج سپیڈ ہووے بھئی ایویں، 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 ایویں ہووے۔ اے 3G، 4G مٹھی تھئی کھڑی ہے۔ فلانا سگنل نہیں آندا۔ اے انج انگریز آہدا میرے او بناون والیاں مشیناں حالی او کمزور ہوئیاں کھڑیاں نیں مٹھیاں۔ اے تکھے آہدن ہن، ہن 10G آوے، مبارک ہووے فیصل، 10G آ رہا ہے۔ اے بھائی یار، گل گئے، گلشن گئے، دھتورے رہ گئے۔ عقل والے ٹر گئے، بے شعورے رہ گئے۔ بے شعور، بے شعور۔ 60,000 وی بھرا، صحت وی گئی۔ میں حلفیہ بیان دینا، کوئی نوجوان ایسا نہیں جس اس نیت تے خریدا ہووے کہ میں اس دے اندر محمد دا قرآن سنساں۔ نہ۔ 100%، الا ماشاءاللہ جے کوئی ہزاراں دی تعداد وچ جا تے کوئی ہک لبھے، بھئی جیں قرآن واسطے موبائل لیا ہوسی، وگرنہ سارے بیٹھے نے انڈیا دیاں فلماں تے باہر دی۔ ختم، بس۔ 60,000 باہر دیاں فلماں ویکھن واسطے، بے شرمی دی۔ ہن اپڑ گئے جیہڑے ویہندے نیں، اپڑ گئے۔ تو رسول نہ پچھسی میدان محشر رب، انگریز نوں ویکھن واسطے، یعنی بغیر کپڑاں دے انگریز نوں ویکھن واسطے 60,000 بھرا۔ اوئے انگریز نوں ویکھن واسطے 60,000 بھرا، رب سوال کرے کی جواب دیسیں؟ سبحان اللہ۔ توجہ ہے؟ چھڈ دے، واپس آ، واپس آ۔ صبح دا بھلا شام گھر آوے، بھلا اینوں توڑ، محمد دے قرآن نال جوڑ۔ حق بندا ہے نماز پڑھن دے بعد نہ اساں گھر فلم ویکھیے، نہ کسے ہوٹل۔ چلدی وی ہووے تے بند کرائیے گھر دے اندر۔ بند کر دیو یار اینوں۔ بے حیائی پھیل رہی ہے ساڈی عزتاں بچاری۔ جا، اور جو کجھ ہویا کھلا ہے، امت ویکھ چکی۔ بڑے بڑے عزت دار گھرانے داغدار ہو چکے۔ انہاں دے، جنہاں دے شملے ہوندا سی 1، 1 کلومیٹر دا اُتے پگ دا شملہ، اج او نیواں ہو چکا۔ ایویں گل، ایویں۔ ہاں۔ پھر ہی قوم نہیں سکھدی۔ آ منڈے ساڈے ظہر دی نماز پڑھن گے، ماشاءاللہ، بڑی طریقے نال۔ پڑھ تے یا گھر وڑسن، ٹوپی جالی چٹی آلی، چٹی جالی آلی ٹوپی لاہ تے سٹسن سا، ریموٹ چا تے۔ نماز پڑھی کرو، ریموٹ ہے۔ بیگم، یہ والا کیسٹ نہیں، وہ انڈیا والا زی ٹی وی چینل، وہ لگاؤ نا اس میں۔ واہ، واہ۔ ایہہ کلمہ شریف مسلمان دا۔ اج اساں میلاد کرنے، دوسری مثال دے رہے۔ اج اساں میلاد کرنے۔ دیگاں پکائیاں، 60,000 فیس والا نعت خوان سڈا، جیہڑا شراب وی پیندا ہے، داڑھی وی منڈے، فیس ہی 60,000۔ میں اک پنڈ چ گیا جی، محرم دی کوئی تاریخ سی، یاد نہیں، میاں چنوں۔ او نا کمیٹی جیہڑی میلاد کراندی ہے نا ربیع الاول وچ، او میرے کول آ گئے تے جناب بیٹھک وچ بڑی انہاں بڑکاں بجیا سی، 60,000 دا فلانا نال فلانا 60، فلانے نوں 40 دتا تے انج سڈا۔ میں سندا رہیا۔ میں کہیا، تینوں شرم نہیں آندی؟ اس آکھیا مینوں مولوی شاباش دیسی بھئی جے بڑے تے پیسے خرچ کر دتے۔ میں کہیا، تینوں شرم نہیں آندی؟ اس میں ناں وی دسن نال کھاندا۔ میں کہیا، میں حلف چکنا، او شراب پیندا۔ توں 60,000 دتا ای۔ تیری ویل نال او سامنے داڑھی منڈدا اے۔ بستہ نال لے کے آندا، تیرے کول کمرہ لے کے ست واری او کریم ماردا اے۔ پیلا چولا تے کالی ستھن، اتوں داڑھی منی تے کریماں تے ست ست کوٹ۔ تینوں حیا نہیں آندی؟ میں جس نوں سمجھایا، میں آکھیا، تیرے پنڈ دیاں یتیم بچیاں بیٹھیاں، اس نوں 60 نہ دے، 5000 نال نعت خواں سڈ لے، او 55,000 یتیم بچیاں چ ونڈ۔ سبحان اللہ۔ میں جس لے انہوں ترتیب لائی نا، تے مینوں گھنٹے توں بعد آہدا، استاد جی، میرے ڈرائیور آکھیا، استاد جی، جیہڑا اُتے تقریر کرنی، او تاں تساں اتھاں ہی کر سکدے جا۔ تے مینوں آہدا، گھنٹے توں بعد آہدا، استاد جی، تساں تاں سانوں بڑا تھلے لے آندا، ایہہ گلاں کہ سٹیج تے تساں کرنی، میں کیتیاں۔ سبحان اللہ۔ میں آکھیا جی ہن تساں اس نعت خواں، میں آکھیا عالم دی قدر زیادہ یا نعت خواں دی؟ آکھیا عالم دی۔ میں کہا نعت خواں نوں دتا ای 60، مینوں 80 دے۔ سبحان اللہ۔ او ائی، ائی۔ میں کہا عالم دی قدر زیادہ کہ نعت خواں دی؟ آکھے عالم دی۔ تے میں کہا مارے 60 آپ منے پئے، میں ہن 60,000 دے تے سڈے، تے میں کہا مینوں 80 دے۔ میں کہا کھوتی کھپ گئی۔ سبحان اللہ۔ میں آکھیا دنیا لگی ہے پیسے کماون تے نعت خواں۔ نعتاں دے پیلے کپڑے تے جناب میک اپ تے، مینوں قسم ہے رب العالمین دی، دکھاوا جیہڑا میلاد کردے نیں اچے اچے، 7-7، 10-10 لکھ دیاں محفلاں تے شہرت ہے شہرت، شہرت ہے صرف بھڑکن، بلے بلے ہو جاوے ملک چوہدری خان تن کڈھ چھڈی۔ سویرے جناب رات میلاد ہوئے، سویرے ہوٹل تے بہسن، میزبان پچھسن، سنا غلام محمد مڑ مل، سائیں جیہڑے توں رس گلے سٹے نیں نا چاولاں چ، ہائے ہائے ہائے۔ اے نہ پچھسن بھئی عالم کیا آکھے۔ سبحان اللہ۔ ہاں، جیہڑا نمکین بریانی آ، اوئے ہوئے۔ چس۔ ہائے ہائے، تے نعت خواں لگیاں نی موجاں ہن لائی رکھیں سوہنیا۔ میں اگلی رات ساں، میں انہاں نوں آکھاں، بیٹھے، میں آکھاں، کی موج لگی کھڑی ہے؟ حضور دی امت برباد ہوئی پئی ہے، عزت ساڈی محفوظ نہیں، جان ساڈی محفوظ نہیں، مال ساڈا محفوظ نہیں، بچے مسلمان دے محفوظ نہیں، عورتاں ساڈیاں دھیاں بھیناں بے لگامیاں ہو چکیاں، بیٹی باپ دی نہیں مندی، بھین بھائی دی نہیں مندی، عورت مرد دی نہیں مندی، ہر پاسے فحاشی، عریانی، بدمعاشی، وال کٹے جا رہے عورتاں دے، منڈیاں دے وال کٹے جا رہے، اے عورتاں دیاں رات والیاں کریماں منڈے مار رہے، اے رنگ انہاں دے رتو ہوئے کھلے۔ او میں کہاں مرے موج کیہڑی لگی ہے بھئی تیرا بوجھا بریندا کھلا ہے، ایہا موج مرے داڑھی توں منڈی بیٹھا ہے، موج لگی کھڑی ہے۔ میں کھڑی ہوں، مطلب ہے یا رسول اللہ اساں مکالا ملی رکھسوں، مکالا ملی رکھسوں، ساڈی موج لگی کھلی ہے، توں نبھائی رکھیں۔ لگیاں نی موجاں ہن لائی رکھیں سوہنیا، چنگیاں یا مندیاں نبھائی رکھیں سوہنیا۔ ہک دوئے نکلے ودے نیں، رب جانے تے حسین جانے، رب جانے تے حسین۔ میں کہاں لعنتیا نامرادا، ملدا مکالا توں ہے، یا نہ حسین جانے تے رب جانے، کرتوت توں کیتا ہے۔ انج دنیا پھٹ گئی، پھٹن وچ اخیر ہو گئی۔ خیر، اج اساں کرنے آں میلاد۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ گلاں روون دیاں لگاں تہاڈی مرضی۔ سبحان اللہ۔ سوہنا قرآن پڑھا تہاڈے امام صاحب۔ قسم مینوں نہ سدو۔ میں اتھے وی آکھیا، اس علاقے، میں کہا مینوں نہ سدو، اپنے امام مسجد نوں 5000 دیو، اے وی نبی دی شان پڑھسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 60,000 والا نعت خواں نہ سد، توں محلے دا منڈا، میں لکھ دیندا فتویٰ، تیرے محلے دا منڈا نعت پڑھے، تیرا مسجد دا امام خطاب کرے، میلاد قبول ہوسی، میں لکھ دیندا۔ سبحان اللہ۔ اے تے شہرت ہے۔ فلانا 60,000 والا سدا تے فلانا مولوی 70,000 فیس والا سدا تے فلانا سدا، فلانا۔ شہرت ہے ساری، پیسے دا زیان۔ او اگے جا کے کرتوت کردے ساڈے پیسے نال۔ میں انہاں نوں مشورہ دتا، میں کہا 7 لکھ میلاد اے، 3 لکھ لا چا، جیہڑے چھ نعت خواں سڈنے 60-60 ہزار والے، او تے او 10، 10 والے سڈ لے، 3 لکھ ادوں بچسی۔ ساؤنڈ 70,000 والا نہ سڈ، 10 والا سڈ لے۔ ٹینٹ دا اتے لکھ نہ لا، 50 لا چا، بچا 4 لکھ جیب وچ رکھ، جیہڑی انتظامیہ تینوں محلے والا پیسہ دتا ہے، اٹھ 10 افراد انتظامیہ دین، 3 لکھ مکلا دیو میلاد تے، 4 لکھ جیب وچ پاؤ، صبح نماز پڑھو، اپنے محلے جاؤ، پنڈ جاؤ، وستی جاؤ، اتھے جیہڑے یتیم بچیاں، یتیم بچے، مسکین، بیوہ اور مریض جیہڑا سال توں پیا ہے، حاجت واسطے نہیں جا سکدا پیشاب کرن اٹھ کے، اوندے بچے نکے نکے، مزدوری پتہ نہیں کون، ہن انہاں دا کھانا وی بندا ہے کہ نہیں۔ میں کہا جا! یتیماں توں شروع کر، ہتھ رکھ، پتر نبی دا میلاد کرایا، میں لنگر اتھے کھوا دتا ہے، تہاڈا حصہ نبی دا میلاد، لنگر نبی دے میلاد دا 30,000 تہاڈی خدمت۔ بیوہ دھی، بیوہ نوں آکھ، بی بی پردے، نبی دا میلاد کیتا، پنڈ والے لنگر کھا گئے۔ آ تیرا حصہ نبی دے میلاد دا لنگر 20,000، 30,000، 50,000۔ اس مریض نوں جا آکھ، اے تیرا نبی دے میلاد دا لنگر ہے، ساڈی طرف دعا کریں۔ مینوں قسم ہے رب العالمین دی، توں گھر بعد چ پڑھسیں، انہاں دے سینے دی نکلی دعا، گناہ رب تیرے پہلوں معاف کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خسراں دے اتے مسلماناں دا پیسہ جا رہیا۔ او ماں کولوں 3 کروڑ دی گڈی ہے۔ تے او جناب، میں آہنا ہوناں جس ملک دے خسرے تلے گڈی ہووے 3 کروڑ دی تے امام مسجد دی تنخواہ ہووے 5000، قوم بشکی پئی۔ 1000 والے نوٹ ہیں لئی کھلے ہوندے، خسرے دے اگوں آہدے، انشاءاللہ ساڈا چا تے لوی میں لین ہے۔ تے لکھاں روپے بوریاں چ اوہدے لونڈے لے جاندے۔ ساڈے مدرسے چ بچے اچار نال روٹی کھاندے۔ ساڈا پیسہ غلط۔ کتا 3-3 لکھ دا خرید کے ملک رکھی بیٹھن کار وچ، 3 لکھ دا کتا۔ او مسلمان، مسلمان بھائی۔ سبحان اللہ۔ پیو سردیاں چ مال والے واڑے چ پیا، جتھے بکریاں ڈھکیاں نیں، چھپری وچ۔ انہاں دے گوبر دی بدبو وچ پیا تے کھنگدا پیا، گوڈے سینے نوں لائی پیا۔ تے خان ملک چوہدری ہوری کتے نوں دیسی گھیو وچ سیویاں کھویندے بیٹھے۔ ابا انج پیا ہے، کتا سیویاں کھاندا۔ سبحان اللہ۔ واہ، نبی دی امت حد کر چھڈی ہے یار۔ ایمان نال ہی میں آپ رسول دے سامنے کھلوتا میدان محشر۔ خیر، میں اگاں چلاں، وقت تھوڑا ہے۔ رات دن چل چل کے اسی وی تھکے ہاں۔ اج اساں کرنے ہیں میلاد، جیویں نماز پڑھنے، میلاد کرنے، دیگاں پکائیاں، مولوی سڈے، نعت خواں سڈے، پنڈ محلے چک وچ بلے بلے ہو گئی بھئی مہر ملک پیر خان مولوی صاحب میلاد کرائے، تن کڈھ چھڈی۔ ہن میں پچھنا، میلاد تے کون راضی؟ رب وی راضی، رب دا رسول وی راضی۔ رب وی راضی، رسول وی راضی۔ ہن جے میلاد کیتا، کھلو رہوے، دوئے پاسے نہ جاوے، شیطان والے۔ ہن جے میلاد کیتا ہے، آ ویکھ لا، ادھروں آندا پیا۔ ایہہ گل میں پیا کرنا۔ ہن جے کیتا میلاد، مہینے بعد او پرنیندا ہے پتر، ہن سڈدا ہے کنجریاں، خسرے، میلاد ہی سڈدا ہے نعت خواں، سڈدا ہے ویلاں، آہدا ہے جیویں، جیویں، جیویں۔ ہن کنجریاں شادی تے سٹی کھلا تے آہدا ہے، ہٹ، ہٹ جا، ہٹ، ہٹ جا، ہٹ۔ ارے رہ گئی رسم اذاں، روح بلالی نہ رہی، رہ گئی رسم اذاں، روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا، تلقین غزالی نہ رہی۔ ارے مسجد مرثیہ خواں ہے کہ نمازی نہ رہے، ارے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ ہن میلاد وچ رحمان راضی تے شادی تے خسرے کنجری سڈن، ڈھول بینڈ باجا کٹن تے شیطان راضی۔ ادے وی پورے، اودے وی پورے۔ ہن ہک بھائی دا چہرہ ویکھ لو۔ ہن میلاد توں بعد جیہڑے اہل محلہ وستی والے، جے مڑ شادی تے تساں ایہو کرتوت کیتا نا، تے دوواں دا حق بندا ہے، اتنا تساں خواہش آکھ استاد سچا۔ سبحان اللہ۔ نہیں نا کھلوتا ہے استاد سچا نا، ولا اودے شیطان نال ٹر گئے۔ اور سنو بھائی، عقل وی کسے شے دا ناں ہے، عقل وی کسے شے دا ناں ہے۔ سن، اک پیسے دا نقصان، دوسرا ایمان دی بربادی۔ سن، اے میں تینوں اصلاح پیا کرنا۔ عقل، عقل، عقل ہے نا؟ فیصلہ تیرے ہتھ۔ جیہڑا بینڈ باجا ڈھول والا ساڈے گھر صحن تے آ کے ڈھول کٹ کے ساڈیاں عزتاں دے وچ جو او کرتب کردا ہے، اوہنوں سوٹے مارنے چاہیدے نیں کہ پیسے دینے چاہیدے؟ سوٹے۔ سارے تاں نہیں بولے، آ بولا تے آ بابا جی۔ کیوں بے لعنتیا، اساں تینوں کنجر نظر آئے آں؟ ساڈیاں عزتاں نچاون والا توں ہے بدبخت، نکل اتھوں۔ پر کتھوں او عزتاں نچاندا ہے؟ ہن تاں ٹیگ لگ گیا۔ اوئے لگا کھڑا، او آہندا، توں ادے کھپ، میں لگا کھڑا۔ ہاں، او نہیں کھلوندا۔ او بھائی، او مسلمان، او میرا بھائی، او پیارے، واپس آ جا۔ سبحان اللہ۔ اچھا، شادی ہو گئی۔ شادی توں بعد نا شام نوں بچی دلہن لے کے اسی آ گئے۔ ہن او ڈھول والا تے مینوں ٹورو۔ مڑ لتر مریندے ہو، پیسے دے۔ پیسے۔ مڑ ای پیسے۔ گھڑولی دے ویلے ای پیسے، جنج دے ویلے پیسے، ول مکھن تے ڈولی آون تے ولا وی پیسے۔ ہن میں تینوں آکھنا، شادی، اتھائیں تینوں میں تیرا عقل تے ضمیر پیا دسنا۔ شادی توں بعد جیہڑا 3-4 دن ساڈے کولوں جیہڑا ساڈیاں بچیاں نال گناہ کرتب کر گیا، تے اساں پیسے دتے، حق بندا لتر مارن دا۔ توں اپنی آزمائش دی خاطر برادری دے چار بندے لے کے نا تے پیساں دا شاپر لئی جاویں تے اوہدے ڈھول والے نوں آکھ، باہر آ۔ او آکھسی حکم۔ آقا میں پیسے لئی کھڑا، توں آپ دی عزتاں باہر کڈھ تے نچن تے میں پیسے سٹاں۔ اس تینوں رگ وچ مارنا۔ تے مڑ چبل آپاں ہے۔ او بکو، او مالو۔ آزما تے سہی، بس کھلو تینوں رگ وچ مار۔ تے آپاں مڑ کھوپڑی وچ ہتھ ماریے، آپاں کھلو رہیے۔ او جدوں ڈھول چا تے آوے تے آپاں ہی رگ وچ ماریے، نکل۔ نہ اساں کنجر ہیں، نہ ساڈے جسم وچ پچھوں نسل در نسل کنجراں دا خون ہے، ساڈے تے آبا و اجداد وچ بزرگ گزرے۔ سبحان اللہ۔ ہاں، ہر عورت جو ناچ گانے کا کام کرے، لغت کی کتاب اٹھاؤ، اس کو کنجری بولتے ہیں۔ پیر کے گھر میں ہو، پیر کی گھر والی ہو، اگر وہ ناچ گانے کا کام کرے تو اس کو پارسا نہیں کہیں گے، اس کو بھی کنجری کہیں گے۔ مولوی کے گھر ہو، عالم کے گھر ہو، ناچ گانے کا کام کرے، اس کو بھی کنجری کہیں گے۔ ملک، چودھری، خان، امیر، جس کے گھر میں ہو، کام یہ کرے ناچ گانے والا، تو بھائی اس کو کنجری بولتے ہیں۔ اور نہ ہم کنجر، نہ ساڈیاں پچھوں پشتاں کنجر۔ اساں مسلمان ہاں، الحمدللہ، ساڈے رگاں دے اندر غیرت منداں دا خون ہے۔ سبحان اللہ۔ پر نفس پلید پلید چا کیتا، اساں اصل پلید۔ اساں جو برادری وچ پھس گئے، ہن ڈھول نہیں سڈا کنجری، تے ماما کیا آہدا چھوہر دا؟ بشیریا، ساڈا بنیا نت نت نہیں پرنیونا۔ ڈھول والا سڈ، بینڈ باجا تے فلانے محلے والیاں نچن والیاں۔ نہ تاں ساڈا موڈھا ہی، اساں کھلوندے ہی نہیں۔ تے تیرا حق بندا، توں اوہنوں آکھ، توں کھلو نہ، توں جا۔ سانوں جے دلہ ماما نہیں چاہیدا، نکل ٹر پراں۔ بدتمیز جی، اساں اپنیاں دھیاں، ساڈیاں بچیاں بیچاریاں، ساڈا گھر ہے، ساڈا ویہڑا ہے، ساڈی برادری ہے، ساڈا خاندان ہے، اساں محلے چ بیٹھے ہاں، شرافت ہے ساڈی۔ اساں ہن سڈ کے تے غیر بندہ ڈھول، او ساڈی عزتاں نچا جاوے۔ چل پرے۔ ماما تے اپنی تھاں، چاچا تے چل، اسیں ایہہ کم نہ کردے بھائی۔ قسم خدا دی، رحمان وی راضی ہوسی، مدینے والا مصطفیٰ وی راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور او بچیاں لے کے آ گیا نچان واسطے، مثلاً منڈے دا باپ، دادکے خاندان دے وی کھلے افراد شادی تے، نانکے خاندان دے افراد وی ہن، حق بندا ہے ساڈا۔ یار، او باپ منڈے دا جوش وچ آ کے بھائی شادی ہے، سڈ بیٹھا ہے۔ تے یار، 100 بندہ ہور وی کھلا ہے، کلمہ نہیں پڑھدے اساں؟ اسی جائیے انہاں بچیاں کول، آخر او وی تے کسے مسلمان دیاں دھیاں ہن کہ نہیں نا؟ ہیں؟ ساڈا حق بندا ہے، اسی جا کے انہاں بچیاں دے سر تے ہتھ رکھیا کہ بیٹی نہ، نہ، تیرے ماں باپ تیری حیا غیرت دے تقاضے پورے نہیں کیتے یا پیسے دی خاطر تینوں بھیج دتا ہے۔ اساں وی بچیاں والے ہاں، تہاڈی عمر دیاں ساڈیاں وی دھیاں ہن۔ میری بیٹی، اسی تہانوں نہ نچاندے، نہ۔ سر تے ہتھ رکھ، پیسے پھڑا، بچی جے پیسے چاہیدے نے پھڑ، واپس ٹر جا۔ قسم خدا دی، اس نچن والی نوں توں ہتھ رکھ، اونوں عزت پوری دے، اونوں نہ نچا، واپس پلٹ دے۔ تیری بیٹی جنگل وچ وی بیٹھی ہوئی، آسمان دے فرشتے رب اتار کے اوہدی عزت دی حفاظت فرماسن۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ ارے تے گنگا ہی الٹی چل رہی ہے، جیہڑیاں بچیاں بیچاریاں مسلماناں دی آ رہی ہیں، نہ ماں باپ انہاں دی عزت ویکھی، بھیج دتا، نچ رہی ہیں۔ اے جناب شراب دی بوتل منہ تے پئی سی، نچ۔ ہر ڈب مرے شالا، ککھ نہ رہوی، نہ رہیا گنجے دا تے نہ رہنا تیرا۔ ارے رب تینوں دولت دتی، توں غریباں چ لٹا، توں مسکیناں چ لٹا، توں بیوہ بیویاں نوں دے، توں یتیماں نوں دے، توں مریضاں نوں دے۔ توں ایدے پیسے مسلماناں دیاں بچیاں نچا رہیا۔ کل تیرا حساب نہیں ہونا۔ خیر الغرض، او میرا بھائی، کلمہ شریف تینوں سمجھایا۔ سبحان اللہ۔ بولو تو سہی یار، سبحان اللہ۔ بلال دا وی سمجھایا، مقداد دا وی سمجھایا، عبداللہ بن ابی منافق دا وی سمجھایا۔ اساں اپنا وی ویکھیا، منافقت فی العمل ہے، ساڈے عمل وچ منافقت ہے، عقیدے وچ منافقت نہیں۔ ڈھڈوں اساں مسلمان ہاں، لیکن جیہڑا کوئی عمل ہے نا ساڈا، اس وچ منافقت ہے۔ ایدے وی رلے رہنے آں تے اودے وی رلے رہنے۔ تے میں تے ایہو مشورہ دیساں بھائی، ہکے بنے تے کھلو۔ پنڈ دے محلے کمیٹی بناؤ، جیہڑا منڈا تہاڈے محلے چ غیر کسے ہور محلے دا یا اس محلے دا کسے غلط ارادے نال چوک وچ کسے مسلماناں دی عزت تکن دی خاطر کھلا ہے، اوندے کول جا، کیویں کھلا ہے؟ خیر ہے تینوں؟ چل اتھوں۔ او پھڑو سوٹی دیاں لتاں، او مار اینوں۔ ہر محلے دی بچی نوں دھی سمجھو۔ بہن سمیت۔ عشق نہ لڑا، ساڈیاں وی گھر بیٹھیاں۔ ہاں جی، جیسا کرو گے ویسا بھرو گے۔ تے ہو ہی نہیں سکدا توں مسلماناں دی عزت برباد کریں تے گھر محفوظ رہوے۔ نہ! جے گھر محفوظ رکھنا چاہنا، ہر مسلمان دی دھی نوں دھی سمجھ۔ سبحان اللہ۔ تینوں عزت دا داغ نہیں لگے گا۔ توں کسے مسلمان دی عزت داغدار کرے گا، تیری ہونی، تے ہو ہی نہیں سکدا، قانون ہے۔ ہیرو بن کے جناب فلماں ویکھ تے پفاں وا تے جناب کھلے تے میسج ہو رہیا تے کال ہو رہی، رات نوں ستیاں تے جاگدیاں تے ٹریاں تے بیٹھیاں۔ پچھے کدے خیال کیتا ہے؟ پتے دی گل کرے۔ آخری گل کر کے میں تقریر ختم کر رہیا۔ نوجواناں نوں خطاب ہے، بادشاہ وقت دا۔ اختتام تقریر۔ ویکھ لو، اسے کم تیز کر دتا۔ ویکھ۔ چھر گئے۔ بادشاہ اپنے وقت دا اپنی نوکرانی نوں بلایا۔ ساؤنڈ بڑا پیارا چلایا یار، مینوں معافی دے، میں تیرے نال تلخ کلامی کر بیٹھا۔ جدوں ساؤنڈ بلانا ہے تاں بلانا۔ کدے میں آواں نا اس ارد گرد، ایہہ حافظ اخلاق صاحب ہوراں دا ساؤنڈ ہے، انہاں the number لاؤ۔ ٹھیک ہے جی۔ بادشاہ اپنی نوکرانی نوں بلایا، خادمہ آئی۔ بادشاہ فرمایا، او بی بی، میری شہزادی، سبحان اللہ۔ بیٹی میری حسن دی ملکہ ہے۔ سبحان اللہ۔ اونوں پھر سنوار، سوہنا لباس پوا، سنوار دے۔ ہے شہزادی، میں اج نبی دا فرمان آزماونا۔ سبحان اللہ۔ رسول اللہ فرمایا، جیسا کرو گے ویسا بھرو گے۔ میری بیٹی نوں لے جا، میرے ملک دے اندر گلیاں بازاراں پھرا، جو انسان ایندے نال جو کرے، کرے، توں منع نہ کریں، میرا حکم، اجازت۔ نوکرانی خادمہ لے کے آئی۔ جس گلی بازار دے اندر بادشاہ دی بیٹی شہزادی حسن دی ملکہ ہے، اتھوں لنگھنا، نوجواناں ویکھنا تے نگاہاں تھلے کر لینی۔ سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ قدرتی اٹھنی نا تے۔ پھرا، پھرا، پھرا تے نہ کوئی، ایویں ہوندا رہیا کہ کوئی وی بادشاہ دی گھر بیٹی نوں نہ ویکھدا، تھلے نگاہ، واپس۔ شام نوں آ رہی محل والی بازار وچ، سامنے محل ہے۔ اک نوجوان آیا، لڑکی نوں پھڑیا، بوسہ دتا تے ٹر گیا۔ شہزادی نوں لے کے خادمہ پہنچی۔ بادشاہ فرمایا، سنا۔ کہن لگی، بادشاہ سلامت، تخت بخت سلامت رہوی۔ سارا دن پھرایا ہے، کسے نہیں تکیا۔ سبحان اللہ۔ اپنے محل والی بازار وچ اک منڈا آیا، انہیں آ کے نا ڈکیا، ڈک کے بوسہ دتا تے چلا گیا۔ بادشاہ دی چیخ نکلی، رو پیا۔ خادمہ کہن لگی، حضور کی بنیا ہے؟ فرمایا، نوکرانی، صدق اللہ ورسولہ، میرا رب بھی سچا ہے، میرا رسول بھی سچا ہے۔ میں اپنی زندگی وچ اک غیر عورت دا بوسہ لیا سی، اج میری بیٹی نال بدلہ ہو گیا۔ اللہ۔ او جنٹل مین، او ہیرو، او مسلماناں دے عزتاں تاڑن والے نوجوان، او فلماں ویکھ کے انڈیا دی لو سٹوری کرن والے، او بھائی، او لو سٹوری، او ہیرو۔ رو پیا بادشاہ، کہن لگا، بدلہ ہو گیا، بدلہ ہو گیا۔ تو بھائی، جو جس دی عزت برباد کرے گا، انہیں بدلہ چکنا ہے۔ اپنی بیٹی دی شکل وچ، بہن دی شکل وچ، گھر والی دی شکل وچ۔ ہاں، چکنا ہے۔ توبہ کر، واپس آ۔ لو سٹوریاں توڑ دیو، لو سٹوریاں توڑ دیو۔ مسلماناں دی عزتاں نوں دھی سمجھو، بہن سمجھو، بہن سمجھو اور انہاں نوں عزت دیو۔ ہاں جی، ماحول معاشرہ بہت اگے جا چکا ہے۔ اللہ تعالیٰ نبی پاک دی امت دی خیر فرمائے۔ میں کلمہ سمجھا دتا ہے، نصیحتاں بھی کیتیاں نیں، نیکی دا بھی دسیا ہے، گناہ توں بھی منع کیتا ہے۔ ایہہ میرا اج دا خطاب سی جیہڑا اختتام نوں پہنچیا۔ اللہ سوہنا سانوں اخلاص والا کلمہ نصیب فرمائے۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے۔ آکھو سبحان اللہ۔ ہاں، اک جاندیاں نصیحت ہے۔ میں اینیاں بچیاں ویکھیاں 8 سال دی عمر دیاں، رکھپاں چ مزدوری کر رہی، 8 سال، 10 سال۔ او باپ ظالم ہے، اس عمر دی بچی مزدوری کرے۔ 8 سال دی، 18، 9 دا شادی ہونی اے، 10 سال باپ اوہدی کمائی کھاوے، فیر اگلے گھر جتھے جاوے، او فیر اوہنوں مزدوری تے لا دے۔ ہیں یار، بیچاری نمانی تے رل گئی نا۔ ایتھے وی مزدوری، باپ کولوں ہے تے مزدوری، جے سسر گھر گئی، اوتھے وی مزدوری اے تے گئی نا بیچاری۔ ساری زندگی دی پتہ نہیں 40 سال، 50 سال بی بی جینا اے، ایہہ تے رل گئی۔ او ظالم ہے باپ۔ بھائی، یا بیٹی دتی، اللہ دے نبی فرمایا، تن بیٹیاں جس نوں اللہ دتیاں، انہاں دی تربیت کرے، انہاں دا کھانا، انہاں دا پینا، انہاں نوں اخلاق، انہاں نوں شرم، انہاں نوں حیا سکھاوے، اسلام نال تربیت رکھے، انہاں دی غیرت رکھے، انہاں دا پردہ رکھے۔ میں محمد ضمانت دینا، تن بیٹیاں دی تربیت کرے، میں محمد ضامن ہاں، اور اللہ انہوں جنت عطا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ افسوس ہے، رب بچیاں دتیاں نیں، اساں مزدوری تے لا دتیاں۔ رب بچیاں دتیاں نیں، اساں دفتر وچ بٹھا کے غیر مسلمان، غیر مرد نال بٹھا کے افسر نال 8-8 گھنٹے دے اسی تنخواہ کھا رہے ہیں۔ حرام ہے۔ بیٹی دی کمائی نال گڈی بنے، گڈی تے لعنت۔ بیٹی دی کمائی نال کوٹھی بنے، کوٹھی تے لعنت۔ بیٹی دی کمائی نال رقبہ بنے تے رقبے تے لعنت۔ لون مرچ کھا لے، غیرت پوری رکھ۔ ایہو ہی کلام تقریر دا اختتام، عارف کھڑی فرمایا، بے